أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين میرا ایمان کامل میرا یقین کامل میرا ایمان کامل میرا یقین کامل مصطفیٰ نے جو دیا ہے وہ دین کامل۔ اللہ تعالیٰ دی حمد و صلاۃ و درود و سلام سید الاولین والآخرین امام الانبیاء امام الہدا ساقی کوثر شاف معشر ساری کائنات کے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات گرامی واسطے عزیز بھائیو عزیز دوستو، قرآن پاک دے چوتھے پارے دندروں سورہ آل عمران دی ایک آیت مبارکہ میں تواڈے سامنے تلاوت کی تھی۔ اللہ مالک کے دعا ہے کہ اللہ تعالیٰ صحیح اور کما حقہ بیان کرن دی توفیق عطا فرمائے، اور اللہ پاک سانو سب نو سن کے سنا کے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ سامعین گرامی، اس مقام دی شان تے اللہ رب رحمان نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بعثت، حضور علیہ الصلوۃ والسلام دی تشریف آوری، آپ علیہ الصلوۃ والسلام دی اس کائنات تے آمد دا مقصد بیان فرمایا۔ انبیاء بنیادی طور تے اللہ رب العالمین دی توحید دا، اللہ دی وحدانیت دا، اللہ دی الوہیت دا پرچار کردے اور او دے نال نال معاشرے دی ہر خامی ہر برائی انہوں درست کرن لئی انبیاء اکرام نو اللہ پاک دنیا تے مبعوث کردا ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام جس معاشرے دے اندر تشریف لے کے آئے سن، اس معاشرے دے اندر بہت ساری کمیاں سن۔ اللہ رب العالمین دا گھر خانہ خدا کعبۃ اللہ بیت اللہ الحرم او دے اندر شرک کیتا جاتا سی۔ 360 بت جڑے سن وہ جمع کر کے بیت اللہ دے اندر رکھے سن، یعنی اللہ دے گھر دے اندر ہی اللہ دے نال بغاوت کی تھی۔ تو انبیاء کرام دی بعثت کا بنیادی مقصد اللہ دی توحید اور معاشرے دی برائیاں نو ختم کرنا اور معاشرے نو خیر خواہی وال، اچھائی وال، جنت دے رستے وال گامزن کرنا انبیاء کرام دی یہ ذمہ داری ہوئی۔ عرب دے اندر ایک بھی بڑی برائی پائی جاتی سی، عورت دی عزت اور قدر نہیں کی جاتی، بچیاں نو زندہ دفن کر دیا جاتا۔ جدو بیٹی
تھوڑا جا بڑا ہونا 3-4-5 سال کی عمر جانا وہ زندہ ترغور کر دو. اور عرب کے معاشرے کے اندر یہ گال سمجھا جاتا ہے. بیٹی نو گال سمجھا جاتا ہے. اور جہد کول بیٹی ہوتی انہوں لوگ تانا دیتے سن بیٹی والا. برائی مکے دے اندر عرب دے معاشرے دے اندر عام سی. اللہ پاک نے نبی پاک علیہ الصلوۃ والسلام کو دنیا تے مبعوث فرمایا اور فرمایا میرے محبوب انہاں لوگاں نوں سمجھاؤ سلجھاؤ انہاں دی اصلاح فرماؤ کہ بیٹی ماریا نہ کرو, انہوں قتل نہ کریا کرو, انہوں دفن نہ کریا کرو, بلکہ بیٹی دی عزت کریا کرو, احترام کریا کرو, قدر کریا کرو, حیا کریا کرو. اور پھر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے آج امت کی تربیت فرمائی. پھر آپ علیہ الصلوۃ والسلام نے معاشرے کی اصلاح فرمائی, عورت کی حیثیت کی قدر نو نمایاں فرمایا, اس کو واضح فرمایا لوگوں بیٹیاں کی قدر کرو, بیٹیاں کا احترام کرو, حیا کرو. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا جس گھر وچ بیٹی پیدا ہوندی ہے جدو بیٹی دنیا تے تشریف لے کے ہوندی اس گھر وچ اللہ دی رحمت بھی آ کے ڈیرا لا لے. کتنا ایک اعلیٰ اور مقام والا ایک فیصلہ نبی پاک نے صادر فرمایا. فرمایا بیٹی اللہ دی رحمت ہوتی تے رحمتاں لوگ سمیٹ دے دے. رحمت ہی تے ہے جہدے نال سارا نظام چلتا ہے. اللہ پاک سانو شریعت کو سمجھن دی توفیق عطا فرمائے. عرب دے معاشرے جڑا اصول چلتا سی آج دنیا کے اندر غیر مسلمان کے اندر وہی اصول چلتا اور پروپیگنڈا یہ ہوتا ہے کہ اسلام عورت کو عزت دیتا ہے, اسلام عورت کو قید کرتا ہے, اسلام آزادی نہیں دیتا, دین نے عورت نے دی قدر نہیں کی. عورت کا معنی ہی پردہ ہے. جب لفظ عورت آ جائے تو معنی پردہ ہوتا ہے. تسی پردہ اتار کے پھر کو عورت تے پھر وہ عورت رہی نہیں, پھر اس کا وجود ختم ہو گیا. عورت ہے ہی پردے دار. رہی وجہ کہ اللہ پاک نے پھر پردے دے احکامات نازل فرمائے. تو آؤ توجہ کرنا ذرا نبی پاک علیہ الصلوۃ والسلام کی آمد کو قبل بڑے خرافات سے حضور دنیا تے تشریف لے کے آئے تھے, آپ نے معاشرے کی اصلاح فرمائی. آؤ توجہ کرنا ذرا سرکار مدینہ جناب محمد رسول اللہ نبی پاک علیہ السلام کا نام ہے تے درود پاک محبت نہ پڑھنا ہے. جناب محمد صلی اللہ علیہ وسلم نے پیار کرنے والے مسلمانوں توجہ کرنا ذرا. اللہ پاک نے قرآن پاک کے اندر میرے پیغمبر علیہ السلام کی بعثت کا تذکرہ فرمایا. فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین. اللہ پاک فرماتے میرا پیغمبر دنیا تے تشریف لے کے آیا. اللہ فرماتے
فرماتے کہ سب مومنات احسان فرما دیتا ہوں. اللہ پاک نے خاص کر کے مومنین کا تذکرہ فرمایا. مانا کی بنتا ہے پیغمبر دنیا کی رحمت بن گیا ہے لیکن احسان صرف مومنات. اللہ فرماتے یہودیت احسان دی عیسائیاں درزیاں کہ منہ نشکا بدھ مذہبان احسان نہیں. اللہ جی احسان کی دے فرمایا لقد من اللہ علی المؤمنین. اللہ پاک فرماتے جیسا مومنہ دے احسان فرمایا ایمان والے دے احسان فرمایا کہ اللہ پاک نو منن والے توحید والے انہاں بندیاں تے اللہ پاک نے احسان فرمایا. اللہ کریم فرماتے نے تہاڈیاں جاناں دے اندروں تہاڈے اندر آخری پیغمبر مبعوث فرما دیتا. اللہ پاک دے اور بھی بڑے احسان نے پر اللہ پاک نے کسے احسان جتلایا نہیں. احسان مصطفیٰ دی ذات پاک دی رب نے جتلایا. اللہ فرماتے نے مومنو اساں تہاڈے تے احسان کر دیتا. تہاڈیاں جاناں دے اندروں تہاڈے اندر پیغمبر آخری پیغمبر ختم الرسول دنائی سبل پیغمبر عطا فرمایا. اللہ پاک دیاں بڑیاں نعمتاں بڑے اللہ پاک دے انعام دے احسانات نے اگر بندہ گننا چاہے شمار نہیں کر سکتا. آؤ اللہ پاک دی مخلوق وے کو شاید اللہ پاک نے بنایا کہ اللہ پاک نے جانوران دے اندروں دودھ پیدا فرما دیتا کہ اللہ پاک نے پہاڑ بنا دیتے دریا بنا دیتے. اللہ پاک نے بغیر ستونہ تو سامان کھڑا فرما دیتا. یہ سارے انعامات احسانات میرے اللہ پاک دے نے لیکن اللہ پاک فرماتے نے ساتھوں جتلایا نہیں. جتنام دیواری آئی فرمایا لقد من اللہ علی المؤمنین. اللہ فرماتے نے مومنوں اساں تہاڈے تے احسان کیتا. تہاڈیاں جاناں دے اندر آخری پیغمبر عطا فرمایا. آؤ میں دا اج ترجمہ کراں. مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے. مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے. مکھیاں بناندیاں نی شہد تیرے واسطے. اللہ پاک دی قدرت تے غور کریا کر. مجھاں دودھ دیندیاں اللہ پاک نے مجھ دے پیٹ دے اندر اندا کارخانہ لائے دی فیکٹری لائی دی مشینری لائی. جاؤ دنیا جدت اختیار کر گئے جہاز بن گئے نے لوگ چاند تے پہنچ گئے نے. اتنی بڑی سائنس دی ترقی دے اندر میں دنیا تے دی کوئی قدرت دی کاراگری دکھاؤ نہ کہ بندہ کوڑی کھڑ پاندا ہے پٹھے سبز پاندا ہے چٹی چوڑی پاندا ہے چھپڑا دریاواں دا گندا پانی پلا دیندا ہے. اللہ پاک فرماتے نے میں بین فرض بدا من لبن خالصا سائغا للشاربین. اللہ فرماتے نے بندیا تو چھپڑا دا گندا پانی پلاؤنا ہے کھڑ پانا ہے اے بندیا تو پٹھے پانا ہے تے یہ سارا کچھ کھا پی کے اللہ پاک فرماتے نے سے گوبر ایک پاسے کرنے پیشاب ایک پاسے کرنے خون ایک پاسے کرنے. اللہ فرماتے نے لبنن خالصا سائغا للشاربین. اللہ فرماتے نے بندے اسی تیرے لیے خالص دودھ تیار کر دیتا ہے. اللہ پاک تیرے تے اینے احسان کیتے نے دائیں ترجمہ کراؤ. کوئی مجھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے. مکھیاں بناندیاں نی شہد تیرے واسطے. او کینی کیتا رب نے قبول تیرے واسطے. آمنہ دے لال جا رسول تیرے واسطے. اللہ
پاک نے میرے پیغمبر نو دنیا تے مبعوث فرمایا. توجہ کرنا ذرا, میں تفصیل دے اندر نہیں جانا چاہنا. اس آیت دا ایک حصہ اللہ فرماندے نے ان کانوا من قبل لفی ضلال مبین. اللہ فرماتے میرے پیغمبر دی آمد تو قبل لوگ گمراہیاں دے اندر سن, اندھیریاں دے اندر سن. انج سمجھو باپ فوت ہو جاتا, بیٹا ستی دی ماں نہ نکاح کر لینا, عورت دی کوئی عزت نہیں سی, خامن فوت ہو جاتا انہوں کے کمرے دے اندر بند کر دے. انج روٹی باندے جویں ڈنگراں نوں چارہ پایا جاندا ہے. بیٹی پیدا ہوندی تے جمدی نوں مار دیندے. میرے پیغمبر دی آمد تو قبل میرے پیغمبر دنیا تے تشریف لے کے آئے, آپ رحمت بن کے آئے, میرے پیغمبر بہار بن کے آئے, میرے پیغمبر امن دا پیغام لے کے آئے. آپ فرماتے نے کائنات دے لوگوں بیٹیاں ماریا نہ کرو, زندہ درگور نہ کریا کرو, بلکہ میرے پیغمبر فرماتے نے جتے بیٹی آ جائے اتھے آسماناں تو اللہ دی رحمت چھاں کر لیندی ہے. ایک بار پھر کیا اللہ دی رحمت تے ڈیرے نہ لیندی ہے جتے بیٹی آ جائے. حدیث پاک سن سے بخاری پاک نے اندر میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام فرماتے نے, آپ فرماتے نے میرے امتیوں میں تین چیزاں دے نال پیار ہے. نبی پاک علیہ السلام فرماتے نے پہلے نمبر تے میرے پیغمبر فرماتے نے, آپ فرماتے نے قرۃ عینی فی الصلاۃ. نبی پاک فرماتے نے نماز نال مینوں پیار ہے. اللہ کریم نے نماز نو میری اکھیاں دی ٹھنڈک بنا دیتا ہے. اور دوسرے نمبر تے میرے پیغمبر علیہ السلام فرماتے نے, آپ فرماتے نے الطیب. نبی پاک فرماتے نے میرے امتیوں مینوں خوشبو نال پیار ہے. پہلے نمبر تے فرمایا لوگو میں اللہ دا نبی آؤں, مینوں نماز نال پیار ہے. دوسرے نمبر تے فرمایا مینوں خوشبو نال پیار ہے. اور تیسرے نمبر تے نبی پاک فرماتے نے النساء, آپ فرماتے نے کائنات دے لوگوں مینوں عورتاں نال پیار ہے. معاشرے دے اندر عورت دی قدر نو کٹان والوں, اسلام تے الزام لگان والوں کہ عورت دی عزت نہیں کرتا. میرے پیغمبر تے عورت دی عزت تے قدر نو دسیا, فرمایا لوگو مینوں تے دنیا دے اندر تین چیزاں نال محبت ہے. انہاں تین چیزاں دے اندر ایک عورت ہے جدے نال میں محبت کرنا وا, کیونکہ عورت دے بدن دے اندر تے بندہ پیدا ہوندا ہے. عورت کدے بیٹی ہوندی ہے, کدے ماں ہوندی ہے, عورت کدے بیوی ہوندی ہے, کدے بہن ہویا کرتی ہے, کدے بیٹی دے رنگ دے اندر ہے, کدے بیوی دے رنگ دے اندر, کدے ماں دے رنگ دے اندر, کدے بہن دے رنگ دے اندر ہے. اگر بہن دے رنگ دے اندر ہوئے جو دی قدر کی ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ خاتون نو گرفتار کر لیا, نبی پاک دے صحابہ نو کہندی ہے آندی ہے میرے ویر تے نوکرو تہاڈا پیر کتھے؟ حضور علیہ السلام کتھے نے؟ صحابہ حیران ہو گئے. غیر مسلم بی بی ہے بڑے روب تے دبدبے نہ پوچھدی ہے تہاڈا مرشد کتھے؟ صحابہ کرام کہتے ہیں بی بی ساڈے مرشد نو کی کہنا ہے, ہاں جی میری ذرا ملاقات کرا دیو. نبی پاک علیہ الصلوۃ والسلام دی خدمت اندر لے کے آ گئے. نبی پاک علیہ السلام عرض کرتی محبوب جی مینوں پہچانیا جی؟ فرمایا دس کون؟ آندی ہے جی میں شیما ہاں, مائی حلیمہ دی بیٹیاں, تہاڈی رضائی بہن. محبوب جی میں تہاڈی بہن. آج بہن کا رشتہ, بہن کی قدر کرو, احترام کرو. ایتھے سکیاں ماں جائیاں باپ جائیاں دی عزت نہیں. میرے پیغمبر علیہ السلام نے جدوں پتہ چلیا میری سکی بہن نہیں رضائی بہن ہے, تے نبی پاک علیہ السلام نے اپنی چادر اتار دیتی, یہ قدماں تھلے بچھا دیتی. نبی پاک علیہ السلام نو ایک گلہ کرن لگ پئی ہے. آنے دل نے اج ترجمہ کیتا ہے, آندی ہے میں حشیمہ میری ماں حلیمہ, اسیاں تیریاں دائیاں, تو ساڈے گھر وچ پرورش پائی, او گلاں یاد کرائیاں. نالے ارتھاں
کر دی محبوب جی ماں میری تینوں دودھ پلاندی امی میری تینوں دودھ پلاندی میں سی تینوں چاندی میں نال محبت چاندی تینوں میرا سارا دن کھڑاندی اج تو بن گیا پیر جگانا تے ملیا شان اچیرا اصحاباں تیرے پکڑ لیا دئی قوم قبیلہ میرا تموڑیاں تو چادر لائی شیما کارن ہیٹ بچھائی نفرت کی تھی صحاب رسول اللہ نے غیر مذہب دی مائی کمل پاک مزمل والی کیوں اس سے ہیٹ بچھائی نبی کی آنا نفرت کریو صحابہ میرے پیغمبر نے بہن دی عزت دسی عورت دی قدر دسی ترام دسیا نبی کی آنا نفرت کریو اے رب جنے ڈور لے آندی اے کہ میری بہن رضائی تے مینوں رہی کھڑاندی اسلام نے دی عزت کی تھی قدر کی تھی میرے پیغمبر اسلام نے دے سر کجیا دوپٹا دیتا ہے نبی پاک نے چادر عطا کی تھی تے آپ فرماتے نے شیما چاندی کی ہے نبی پاک نے اسلام نے دا آرڈر منے عرضہ کر دی محبوب جی میرا قبیلہ میرے رشتہ دار نبی پاک نے اسلام فرماتے نے میرے صحابہ یہ دے سارے رشتہ دار دا سارا قبیلہ رہا کر دیو نبی پاک نے بہن دی عزت تے قدر دسی احترام تے حیا دسیا اج ساڈے دروازے تے بہناں رو کے چلیاں جاندیاں نے بھراواں نوں کوئی اثر نہیں ہوندا ایک جائیداد دے اندر بھی بیٹی حقدار ہوندیاں نے بیٹیاں ولوں عام معافی دا اعلان ہوندا ہے میرے نبی نے بہن دی قدر کی دسی ہن توجہ کرنا ذرا اگر ایک ہوئی عورت بیوی دے مد اندر آ جائے ایک ہوئی عورت بیوی بن جائے تے نبی پاک نے سلام فرماتے نے دا کردار ہوئے جدا خامت دے ترازی ہوئے اللہ کریم فرماتے نے یہ دنیا تے خامت راضی ہے اسمانہ تے میں اللہ راضیاں اگر یہ عورت ماں دی شکل اندر چلی جاندی ہے تے نبی پاک فرماتے ان ابواب الجنت تحت اقدام امہاتکم ان ابواب الجنت تحت اقدام امہاتکم نبی پاک علیہ السلام فرماتے ہیں لوگوں یہ عورت جدوں ماں دی شکل اختیار کر جاندی ماں بن جاندی ہے اللہ پاک اپنی جنت دی خدمت اندر رکھ دیندے نے آواز ہوندی میرے بندے ماپیاں دی خدمت کردا جا جنت لئی جا ماں دی قدر کر تمہیں جنت مل جائے گی ماں دا احترام کر تمہیں جنت مل جائے گی نبی پاک علیہ السلام فرماتے نے ماں دی قدر کر ماں دا احترام کر باپ دی عزت کر باپ دا حیا کر ماں دی قدر کریا کر اللہ ذوالجلال دی قسم جڑا بندہ ماں دی قدر کردا ہے او دے لئی میرے پیغمبر دی دعا دی درخواست کر دے نے نبی پاک علیہ السلام نے پورا واقعہ ویسے کرنے والا آپ فرماتے عمر جے کر دیو دن ملاقات ہو جائے وہ دے کلو میرے لئی میری امت لی دعا کرانا جو پتہ چلیا نیکی کڑی کرنا ہے پتہ چلیا ماں دا تابدارے ماں دا خدمت گزارے اللہ توجہ کرنا دراؤ ان میں تیری گلتان دسویں جانا ماں جدوں بیٹی بن جائے اللہ بیٹی دی عزت قدر کی رکھی ہے حدیث پاک سننا دراؤ میرے تیرے پیرو مرشد جناب محمد رکون پہ جائے جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی
پاک علیہ السلام نے بیٹی دی عزت دے قدر دے تکریم دسی معاشرے عرب دے معاشرے دی میرے پیغمبر نے تربیت فرمائی نبی پاک علیہ السلام فرماتے نے جس میرے امتی نو اللہ دو بیٹیاں تا فرمائیاں جنوں اللہ دو بیٹیاں تا فرمائیاں نبی پاک علیہ السلام فرماتے نے انہاں دی اچھی تربیت کردا ہے انہاں دی خیال کردا تعلیم دا انہاں دے کپڑیاں دا انہاں دی خوراک دا خیال کردا ہے انہاں نوں پالدا ہے پوسدا جوان کردا ہے اچھے گھر دے اندر انہاں دا نکاح کر دیندا ہے نبی پاک علیہ السلام فرماتے نے یہ جڑا بیٹیاں دی تربیت کردا ہے بیٹیاں دی قدر کردا ہے نبی پاک علیہ السلام فرماتے نے یہ جنت دے اندر قیامت والے دن اللہ دی جنت دے اندر میرے نال ہوئے گا اس بندے کو نبی پاک علیہ السلام دا ساتھ ملے گا جڑا بندہ دو بیٹیاں دی تربیت کردا ہے اچھے گھر دے اندر انہاں دی شادی کر دیندا ہے فرمایا جنت دے اندر میرے نال ہوئے گا دعا کرو اللہ سانو محبوب دا ساتھ نصیب فرمائے اچھی آمین کہہ اللہ انہاں اپنے بندیاں نو خواب دے اندر محمد پاک دا دیدار نصیب فرما اور قیامت والے دن یا اللہ حوض کوثر دا جام نصیب فرما اور اللہ اپنی جنت دے اندر محبوب پاک دا ساتھ نصیب فرما سرکار مدینہ جناب محمد رسول اللہ محبت نہ ذوق نہ درود پاک پڑھو جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماتے ہیں من الدنیا من البنات من الدنیا من البنات كنا له سترا من النار فرمانے علی شان سننا ذرا میرے پیغمبر فرماتے ہیں جڑا میرا امتی جنہوں اللہ بیٹیاں دیتیاں اج سمجھو دو بیٹیاں تین بیٹیاں چار بیٹیاں پانچ بیٹیاں 10 بیٹیاں من الدنیا من البنات نبی پاک فرماتے جنہی اللہ زمائل کی تھی انہوں بیٹیاں دیتیاں اللہ نے بیٹا نام دیتا صرف بیٹیاں تا فرمائیاں من الدنیا من البنات انہاں تیاں دن اللہ ازمائش کرتا پہ آئے جنہیں کل بیٹا کوئی نہیں انہوں اللہ بیٹے دی نعمت نہیں دیتے اللہ پاک نے بیٹیاں تام فرماتیاں نے نبی پاک فرماتے نے کابردہ نہیں متھے وٹ نہیں پاندہ انہاں بیٹیاں دی تربیت کرتا ہے انہاں بیٹیاں دی تعلیم اور انہاں دے بندوبست کر کے اچھے گھراں دے اندر شادیاں کرتا ہے نبی پاک علیہ السلام فرماتے نے میرے امتیوں کننا لہو سترم من النار ایسا بندہ جڑا بیٹیاں دی تربیت کرتا ہے جنہوں بیٹیاں دن آزمایا گیا ہے تے اللہ دا شکر ادا کرتا ہے نبی پاک فرماتے نے قیامت والے دن کننا لہو سترم من النار یہ بیٹیاں جہنم تو دے نہیں پردہ بن جان گیاں یعنی ہے جو ترجمہ سمجھو سناؤ یہ بیٹیاں جنہوں اللہ نے آزمایا قیامت والے دن اللہ نہ بیٹیاں دی وجہ کر کے انہوں جہنم تو بچائے گا جنت لے جائے گا جڑا بندہ بیٹیاں دی تربیت کرتا ہے بیٹیاں دا حیات احترام کرتا ہے بیٹیاں دی قدر کرتا ہے عبد المالک مجاہد صاحب نے کو واقعہ نقل فرمایا اپنی کتاب دے اندر ایک بندے کو اللہ پاک نے 6 بیٹیاں دی دیاں ابو پھر ان دے گھر آس پیدا ہو گئی انہیں سوچیا اگر بیٹی پیدا ہی تھی میں اپنی بیوی کو قتل کر دینا ہے یہ تیمہ دیاں جمی جانتی ہے آنا ہے میرے اللہ دی مرضیاں میرے اللہ دے فیصلے نے یَحْبُ لِمَنْ يَشَاءُ إِنَاثًا وَيَحْبُ لِمَنْ يَشَاءُ الذُّكُورَ أَوْ يُزَوِّجُهُمْ ذُكْرَانًا وَإِنَاثًا وَيَجْعَلُ مَنْ يَشَاءُ عَقِيمًا اللہ فرماتے ہیں جنہوں چاہاں بیٹے دیواں جنہوں چاہاں بیٹیاں دیواں
چاواں دیواں چاواں نہ دیواں، یہ تے میرے اللہ پاک دیاں مرضیاں، میرے اللہ پاک دے فیصلے نے، اللہ پاک دیاں مرضیاں نے۔ آؤ توجہ کرنا ذرا، اللہ پاک دے فیصلے نے۔ عبد المالک صاحب فرماتے نے ایک بندہ رات نو سو گیا نے، ارادہ کر لیا اگر بیٹی پیدا ہوئی تے اپنی بیوی نو قتل کر دینا ہے، بعض نے سوا کے لکھا میں طلاق دے دینی نو فارغ کر دینا ہے۔ ارادی سو گیا تے خواب دے اندر ویندا ہے، اینو فرشتیاں چکیا ہے، جہنم دے فرشتیاں نے جہنم دے ایک دروازے تے گئے نے تے کہ دی بیٹی کھڑی ہے، پھر دوجے دروازے تے گئے تے دوجی بیٹی، پھر تیجے دروازے تے تیجی بیٹی، پھر چوتھے دروازے تے چوتھی بیٹی، پھر پانچویں دروازے تے لے کے گئے تے پنجویں دھی کھڑی ہے، چھویں دروازے تے گئے تے چھویں دھی کھڑی ہے۔ آندا میں سوچی پہ گیا ہوں جہنم دا ایک دروازہ چونکہ جنت دے 8 دروازے، جہنم دے 7 دروازے نے۔ آندا میں سوچی پہ گیا تیاں تے 6 نے، جہنم دے بوئے 7 نے، تے ایک خواب دے اندر ہی پریشان ہو گیا۔ آندا ہون تے میں جہنم گیا، ہون تے میں جہنم گیا، اتنوں تے میری بیٹیاں نے۔ باقی حدیث دا ترجمہ کننا لہو سترم من النار، تیاں جہنم دے رستے دے اندر دیوار بن جاندیاں۔ میرے نبی فرمایا ہے تے فرمان لگے عبد المالک صاحب فرماتے نے بندہ پریشان ہو کے خواب بیندا پہ، آندا میں ہن سوچی پہ گیا 6 تیاں نے، 6 جگہ تو جہنم تو بچ گیا، ہن آخری دروازہ رہ گیا ہے۔ آندا انہوں چاہ کئی دی زبان دے کلمے سنا اللہم آتے سابیتن، اللہم آتے سابیتن، اللہم آتے سابیتن، یا اللہ میں نو معاف کر دے۔ مانا کی بندہ اللہم آتے سابیتن، اللہ جی میں نو 7ویں دھی عطا فرما دے، اللہ میں نو 7ویں بیٹی عطا فرما دے، اللہ جی 7ویں دھی کر دے۔ مانا کیے کننا لہو سترم من النار، تیاں تو نفرت نہ کرو، تیاں نہ عداوت نہ کریا کرو۔ حضرات توجہ کرنا درہ، نبی پاک دی خدمت اندر ایک بندہ آیا، کہتا جی میں مسلمان ہونا چاہنا، آپ فرما دے جم میں تنو کلمہ پڑھانا۔ کہتا جی میں نو اے دسو میرا انجدہ جرم ہے اگر میں نو معاف ہو جائے، فرمایا اپنا جرم بیان کر۔ کہتا جی میں نو اللہ نے بیٹی دیتی، میں نو چک لیا، بڑی حسین بیٹی، جمیل بیٹی، ننی منی میری بیٹی، میں انہوں سیدھے لایا تے بلال بندر نکلیا۔ مشرقی مکہ کہنے لگے دھی والا جا رہا جے، دھی والا آ رہا جے، محبوب جی میں نو تانے ملے، میں اپنی بیٹی نو نال لیا، نال قدار پکڑ لی، میں دور جنگل کے اندر چلا گیا، کڑا کھودنا شروع کر دیتا ہوں۔ میری بیٹی کہتی ابا جی خیر تے ہے لے کیوں کڑا کھودن لگے ہو؟ کہتے محبوب میرا دل سخت ہو گیا، میں کڑا کھود دیتا، اپنی بیٹی نو بچ رکھیا، میں مٹی پانی شروع کر دیتے، میری بیٹی منو واسطے پاندی پئیے، ترلے پاندی پئیے، ترلے پاندی پئیے، منتاں کردی پئیے، ہاتھ جوڑ دی پئیے، ابا جی میرا جرم کیے، میرا قصور کیے، میری غلطی کیے، کوتی لا نبی پاک علیہ السلام فرماتے نے ایسے بندے میرے تیاں نو قتل کرتے نے، نبی پاک علیہ السلام فرماتے نے دل تے کوئی اثر نہیں ہویا، انہیں اپنی بیٹی نو دفن کر دیتا، اہل دل نے دا انج ترجمہ کیتا، آگے نہ میں پیسے منگا نہ تیرے کو نہاں، ابو پیارے چھڑ کے نہ جامی، میں روتی روندی مر جاواں، باپ دا دل سخت ہو گیا تے آندی ابو جی سن لو، اور جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے کچھ لوانگی ابا، میں گن گن بدلے لوانگی سارے، یعنی قیامت والدن تے اللہ تو انصاف کرنا ہے۔ اللہ محبوب جی میں زندہ بیٹی نو درگور کر دیتا ہے، اور میں نو دسو نا میں نو معافی مل جائے گی یا نہیں اگر میں کلمہ پڑھا؟ نبی پاک فرماتے نے کلمہ پڑھ لے، علیہ السلام یادم ما کان قبلہ، تیرا کلمہ پڑھتا ہے اللہ نے پچھلے گناہ معاف فرما دیندہ ہے۔ کلمے دے اندر اللہ نے یہ طاقت رکھی ہے، جنہ مرضی پاپی ہوئے جدو مسلمان ہو جاندہ ہے نا اللہ دے پچھلے گناہ معاف فرما دیندہ ہے۔
نبی پاک علیہ السلام کے کلمے کے اندر طاقت تاثیر پائی جاتی ہے. اللہ پچھلے گناہ سارے معاف کر دیتا. حضرات توجہ کرنا ذرا, نبی پاک علیہ السلام نے پیار کرنے والوں غور کرنا ذرا. اللہ پاک نے بیٹیاں دی قدر بیان فرمائی, فرمایا کننا لہو سترم من النار. جڑا بیٹیاں نو پالدا پوستا جوان کردا ہے, اللہ سو بندے کو جہنم تو بچا کے جنت دے اندر داخلہ نصیب فرما دیندا ہے. ہن اگلی حدیث پاک سننا ذرا, میرے تیرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم. نبی پاک علیہ السلام اپنی بیٹی سیدہ فاطمہ نے بڑا پیار کرتے, بڑی محبت کرتے, بڑی شفقت کرتے, بڑی قدر کرتے. کیونکہ فاطمہ تو زہرا کون ہے؟ حسنین کریمین دی اماں جان ہے, میرے پیغمبر دا لگتے جگر ہے. حضرت علی رضی اللہ تعالیٰ دی زوجہ محترمہ ہے, جنتی بیبیاں دی سردار ہے. سالات سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ امی عائشہ بیان کر دیا نے, جدو سیدہ فاطمہ نبی پاک کو ملن واسطے آیا کر دیا, پھر نبی اٹھ کے تے اگے چلے جان دے. میرے نبی اپنی بیٹی کا استقبال کر دے, نبی پاک دا استقبال کر کے جاگے اٹھا لیں دے, آپ بیلیاں محبت کر دے. آپ فرماتے نے کائنات دے لوگوں میں نو بیٹی نال پیار ہے, میں نو اپنی بیٹی نال, اللہ میں نو اپنی بیٹی نال پیار ہے. نبی پاک علیہ السلام نے درس دیتا لوگوں دیاں نال پیار کریا کرو, بیٹیاں دی قدر کریا کرو, حیات دے احترام کریا کرو. آؤ نبی پاک علیہ السلام نال پیار کرنے والوں غور کرنا ذرا. عورت دی عزت تے قدر تکریم اسلام نے دسی ہے, میرے پیغمبر نے سمجھائی سلجھائی ہے. آؤ میں پرداب تے فکر بھی دینا چاہنا. دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا. ایک بار ہم پھر کہتے ہیں بچے اچھی بولتے ہیں تے بڑے بالکل این مستی چینے مکن آڑے ہیں. اب بڑے بھی بولو نا تو ایک بار سبحان اللہ. پھر بھی بچیاں دی آواز زیادہ ہے, اندازہ کر لو بچیاں دی آواز زیادہ بڑیاں دی. اچھا جی بچے اور تو نہیں بولنا, بڑے کو سبحان اللہ. ہوں رانے محمود نہیں بولنا پیا, رانے محمود سمجھا بھی ہوں لاد ہوتی بھی ہے. کئی بندے نوں ہوندا بھی چلو کوئی سردا ہی پیا نا, یہ بھی ایک محبت کا انداز ہوتا ہے. اللہ پاک سلامت رکھے. کچھ ہی آمین کہہ دو. حدیث پاک سننا ذرا. نبی پاک علیہ السلام فرماتے نے جڑا بندہ اپنی بیٹی تے احسان کرتا ہے, اپنی بیٹی تے احسان کرتا ہے, نبی پاک علیہ السلام فرماتے نے واجبت لہ الجنہ, ایسے بندے تے اللہ جنت نو واجب فرمائے گا. قدر کریا کر بیٹیاں دا, حیات احترام کریا کر. میں دعوت فکر بھی دینا چاہنا. دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا, اسی ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا. بیٹیاں دی قدر کرتا ہے, بیٹیاں دے احترام کرتا ہے. دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا, اسی ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا. دو بیٹیاں جیڑا پالے گا نالے پالے خوب سنبھالے گا. دو بیٹیاں جیڑا پالے گا نالے پالے خوب سنبھالے گا, وہ تے آخرت اپنی بنا گیا. پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا. پالیاں بیٹیاں تے کیتی شادی ہے, انہوں حق تھی ملی آزادی ہے. کیتی بدر منیر مناتی ہے کہ حق دا پیغام سنا گیا. وہ بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا. حضرات بڑے پیار دی گل کرنا چاہنا. بیٹی بہن تے بیوی ماں لوگو ان دی اپنی
گیا دو بیٹیاں پالیاں جن نے میرا پاک نبی فرما گیا اسی ساتھ نصیب نبی دا حدیث پاک دا ترجمہ ہے نبی پاک فرماندے جڑا دو بیٹیاں پاندا قیامت والے دن جنت دے اندر میرے نال ہوئے گا دا ترجمہ ہے دو بیٹیاں پالیاں جن نے سونا پاک نبی فرما گیا اسی ساتھ نصیب نبی دا بڑے اعلیٰ رتبے پا گیا میرے پیغمبر دی آمد تو قبل اندھیری اندھیری سن ظلمی ظلم سن اور بچیاں روندیاں تے قرآن دیاں نو قبراں وچ پوریا جاندا سی انہاں بے بس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا میرے پیغمبر دنیا پہ بہار بن گیا وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ میرے پیغمبر دی آمد تو قبل اندھیرے سن بدبختیاں سن ضلالتاں سن میرا نبی دنیا تے تشریف لے کے آیا بچیاں روندیاں تے قرآن دیاں نو قبراں وچ پوریا جاندا سی انہاں بے بس تے مظلوماں لئی سونا رحمت دا پیغام آیا کائنات دا سونا امام آیا حسن دی جگ وچ تم پہ گئی کل نبیاں دا سلطان آیا بڑے پیار کا جملہ جمیں گل مکان لگا جائے ودے حوص نے کل کمزوران دے ٹوٹ زور گئے شاہ زوران دے سونا دکھیاں نو گل لان آیا کائنات دا سونا اگر تقریب نہ سمجھو تو میرے نام مل کے پڑھو پھر گل مکائیے کائنات دا سونا امام آیا جتے حسن دی جگ وچ تم پہ گئی کل نبیاں دا سلطان آیا اللہ پاک نے میرے پیغمبر دی آمد تے تصدیق فرمائے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم اللہ پاک فرماتے ہیں میرا پیغمبر تانوں نجاستاں تو کڈنا آیا ہے زلالتاں تو کڈنا آیا ہے قرآن سنانا آیا ہے قرآن دی تعلیم دینی آیا ہے وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ اللہ فرماتے میرے پیغمبر دی آمد تو قبل ظلم سن اندھیرے سن میرا سونا آیا ہے رحمت آئیے بہار آئیے رونق آئیے انج سمجھو ذرا مٹیا کفر دا کل اندھیرا آئے ہویا چانن چار چفیرا آئے میرے پیغمبر دنیا تے آئے رحمت بن کے آئے نور بن کے آئے خیر بن کے آئے اللہ پاک نے میرے پیغمبر دی آمد دے تذکرے فرمائے اللہ فرماتے میرا پیغمبر آیا رحمت بن کے آئے وما ارسلناک الا رحمتا للعالمین میرا محبوب رحمت بن کے آیا بہار بن کے آیا لوگاں دی خیر خواہی بھی آیا میرے پیغمبر دا دین خیر خواہی ہے میرے پیغمبر نے عورت دی عزت دسی قدر دسیا احترام دسیا حیا دسیا اور فرمایا جڑا اپنی بیٹیاں دی تربیت کرے گا اپنی بیٹیاں دی تربیت جنت جو حضور فرماتے ہیں نال میرے ہوئے باخر دعوانا الحمدللہ